السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ معزز سامعین و حضرات، اس گفتگو کے اندر میں دسنا چاہنا کہ محبوب نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ کریم نے ایسے خصائص عطا فرمائے جڑے باقی انبیاء دے اندر نہیں سن اور انہوں نے عطا نہیں فرمائے۔ آقا علیہ الصلوۃ والسلام دا خود آقا علیہ السلام دی زبان اطہر چوں نکلے ہوئے لفظ صحیحین دے اندر حضرت جابر رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی آقا علیہ السلام نے فرمایا میرے رب نے مینوں 5 چیزاں عطا کیتیاں نے جڑیاں پہلے انبیاء نے نہیں عطا کیتیاں۔ وہ چیزاں کیڑیاں نے؟ نمبر 1، اوتی تو جوامع الکلم، میرے رب نے مینوں جامع کلمات عطا کر دیتے۔ نمبر 2، نصرت بالرعب مسیرۃ شہر، 1 مہینے دی مسافت تو میرا ڈر لوگاں دے کفر دے دل دے اندر پا چھڑیا۔ تیسرے نمبر تے جعلت لی الارض مسجدا وطہورا، میرے واسطے میرے رب نے پوری زمین نو مسجد بنا چھڑیا ہے، پاک بنا چھڑیا ہے۔ اور چوتھے نمبر تے ارسلت الی الناس کافہ، میرے رب نے مینوں پورے جہاناں دے واسطے نبی بنا چھڑیا ہے۔ اور آخر تے فرمایا ختم بالنبیون، اور میرے اوپر نبیاں دا اختتام کر دیتا ہے، ختم نبوت دا تاج میرے رب نے مینوں پہنا چھڑیا ہے۔ اللہ محبوب دے خصائص نو سمجھن دی توفیق عطا فرمائے۔